بسم الله الرحمن الرحيم ناد علی مظہر العجائب تاجد ہو اون لک فی النوائب لمن واغم من سین جلی بے علین ادرکنی فی سبیل اللہ ہمارا کام ہے علی کا نام لینا علی کا کام ہے گرتے کو تھام لینا دعا ہے مولا کائنات تھوڑا ٹرے منظور تے قبول فرماوے بانیان دی صفے ماتوں بچھایا لنگر نیاز قدمے در میں سخنے ماں حسین دی اپنی بارگاہ وچ قبول فرماوے ذکر پاک دے صدقہ مرحومین دے مولا درجات بلند بیماراں نوں مولا شفا یابی دے بے اولاداں نوں مولا اولاد نرینا عطا فرماوے مقروضاں دے مولا قرض عطا فرمائے انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو اللہ لالا ساؤنڈ تے آویں کڑی کو حجت خدا بارہویں شنشاہ دی ظہور و سلامتی واسطے درود پاک پڑھو اللہم صلی اللہ جویں چلائنا ہے اپنے اپنے مرحومین اور میرے والد صاحب اور سید سلطان شاہ شمسی بادشاہ انہاں دی بلندی درجات واسطے درود پاک پڑھو اللہم صلی اللہ ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد اللہم صلی اللہ مجلس پاک قبول ہے مزید روحانیت واسطے درود پاک پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نامی امیر المومنین دی مل کے گونجاوے حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں واجب ہو گیا حیدری اجازت ہے میں ذکر پاک شروع کراں نال فاضل ذاکر ہاں نہیں ذاکر عوام جلال میں ڈا میں ماز ملنگو حیدر دا نہیں غیرد وال خیال میں ڈا بام پکڑی شبیر میں ڈی والسین خاتون دا لال میں ڈا شمس کلندر مرشد ہے جڑا بڑھ تو ہے لجبال میں ڈا مل کے حیدری بغض بھاویں مزید رکھ بغض بھاویں مزید رکھ کچھ تے شہیداں دی دید رکھ یزید نال جو ایڈا پیار ہے پر پیو دا نام وی یزید رکھ سبحان اللہ سبحان اللہ مل کے حیدری ایک سنی شاعر ہے بابا جی بہت پیارا اس کتا لکھے وہ دن صبح کر لے شام کر لے زندگی ہے درد نام کر لے نظیر نبی دی ہکو من لے علی نو اپنا امام من لے مل کے حیدری درود پاک پڑھو میں ذکر پاک شروع کروں یہ وحد عبادت ہے درود پاک جن وچ خود خدا وی تھوڑے نال شامل ہے مہربانی کرو سیٹنگ نال ہی کچھ پڑھو میں راضی ہاں اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن
نگریاں ویڑے بابا جی کمال ہو گئے گھر آباد ہون جتھے بہن بھرا دا ذکر ہوندا ہے نبی نے سلطان دا فرمان ہے اپنی امیشن زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر لہذا عبادت دے سم کمل کرن واسطے ایک دو قصیدے چار وین دے طالب دعا بھائی نو ممبر کوئی کمپٹیشن مقابلہ نہیں اتھے 72 جنازہ ہوئے بس ماما دھیاں راضی جاواں بارہویں شہنشاہ دا تخت موجود ہے اس انتظار وچ علی والا خلوص نال منگے تے میں بارہواں عطا کراں نبیاں دے سلطان دا فرمان ہے جڑا بندہ صبح دی نماز اول وقت وچ ادا کرے میں محمد ابو خوش نماز بابا جی ہے ہی علی والا پیارے خوبصورت چہرے لگ دین نمازی ہون ماتمی ہون عزادار ایک بزرگ بابا جی شیخ سادی صاحب جنگل وچ گزرے بابا ابرار شاہ جی رون دی صدا بلند ہوئی پوچھنا کیتا کون ودا رونا ہے اس آخیا نماز ودی رونی ہے کیوں اس آخیا جنہاں نوں فائدہ ہے وہ مینوں پڑھتے نہیں تے جنہاں نوں فائدہ ہی کوئی نہیں میری جان ہی نہیں چھڑیں دے تے بالکل چوک ہی نہیں چھڑتے بندہ مر جاوے اس دے گھر والے اس نوں جتنا جلدی دفن کرن میں محمد دا ہاں ٹھردا ہے دی جوان ہوئے پیو جتی لاوے اس ویلے پاوے جدو دھی دا رشتہ عقد کر دے وے میں محمد دا روح خوش ہوندا شیخ سادی صاحب تے کسے بندے سوال کیتا کہ بلا اے دسو زندگی کیسی گزر رہی ہے ایسا بابا جی نے جواب دیتا ہے سارا دن دعا اور داد دے کم ہے شیخ سادی صاحب دا جواب زیادہ وزن ہے انہاں آخیا کی حال دساں پوری زندگی گزر گئی ہے رزق کھا کھا کر دانت ٹوٹ گئے ہیں پھر بھی یہ زبان اللہ کی ناشکری سے جاتی نہیں ہے یعنی زبان یعنی انہاں آخیا پنجابی سمجھاویے بابا جی بھی دانت ٹوٹ گئے ہیں اللہ دا لنگر رزق کھا کھا کے لیکن یہ جڑی زبان ہے پھر بھی بے شکری تو باز نہیں ہوتی اور ویخ لو اج بھی یو حال ہے بابا جی تھوڑی جی تکلیف آوے بخار ہو جاوے بیماری آوے جی تنگ دستی بندے فوراً اللہ دا شکوا اللہ سائیں یہ کی کیتا ہے یہ میں گل ہے نا گھبرا گئے ہو تے پاکاں دے منن رہے تھوڑا جا تکڑا ہونا چاہیتا ہے یعنی تھوڑا جا ایمان مضبوط ہونا چاہیتا ہے ایک سلوات پڑھو میں قصیدہ شروع کراں بابا گوش اے سال دا بابا جی میرا شاہکار قصیدہ امام حسین بادشاہ دی شان دا پورے ملک وچ مشہور و معروف سونی مٹی سلوات پڑھو میں قصیدہ پاک شروع کراں Yeah.
سيكو پہلے چلدا پیا اپنے در تے میرے والا پھٹا کمال ہو گئی اپنے اللہ اکبر بڑی محبت تو خونے جگر لا رہے بابا جی پسند اپنے در تے مولا یا حسین سبحان اللہ یا حسین او ڈاکٹر صاحب اپنے در تے مولا یا حسین میرے سن لے صدا یا حسین سبحان اللہ جنا زور لایا بابا ابرار شاہ جی نارا پی گئے تیرے گرنے والے اپنے در تے بولا مولا قبول سبحان اللہ جنت قیمتی شیر جنت قیمتی صاحب توڑے ہاتھ جنت ایم نمبر حسین تے دعوان دیتا سمجھ ملنگ کو نہیں آئی اچھا ڈاکٹر صاحب اگے میں آیا ہاں تے بار آ بابا ابرار شاہ جی حکم ابھی مرید پکے کرو سارن دل پکے کر دئیے تے ایک سلوات دا کی موڈ ہے بیٹھا ہے رضوان خان کل دی وجہ تو ناراض ہے
تے ممبر حسین تے ان دے کول معذرت معافی کر رہے ہیں بھی بھرا اے ساڈا گھر اے کل نہیں پہنچ سکے تے ان دی معافی چاہنے عزاداراں کولوں وی تے بانیاں کولوں وی تے وعدہ انشاءاللہ اوندے سال اس کو نہیں سنی ہو جانا تے اسی بھی زاکری کو نہیں چھڈ دے بابا جی جتھے گھر ہوے تعلق ہوے اوتھے بندہ ہی ممبر تے گل کردا نہیں تے زاکر تا ایک دو مہینے چھڈ دے ہن تے یا لی یا ایویں گل ہے نا ہن صلوات پڑھو تانوں پکے مرید کریے نہیں ایک واری فریش ہو کے گرمی تو ہٹ کے صلوات پڑھو ہاں اساں پکے سب کے مرید اے غازی دے سب کے مرید اے غازی دے لجپال ہے لجپال ہے سب کے مرید اے صدقے بابا صدقے سب کے مرید اے غازی دے ہن گرنے والے حد موکی بابا ابرار شاہ جی تے جڑے مات میں بیٹھے سب کے سانی بابا جی کیوں نہ ناز اچھا چلو ایک ستر باوران دے آکھن تے پڑھ دینے نہیں تے میں تے صاحب پڑھوا درود پاک دی تکلیف کرو اللہم اے میں مسکین دا ٹک ٹاک تے یوٹیوب تے بہت ہی ڈاکٹر صاحب وائرل ہویا ہے کیوں نہ ناز مناواں علی دا نوکر سالا بندہ علی دا نوکر بابا جی بن جاوے ہاں کیوں نہ
ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਾਬਾ ਇਬਰਾਰ ਸ਼ਾਹ ਜੀ 500 ਨਹੀਂ ਲੱਖ ਹੈ ਸਾਰੇ ਕਿਉਂ ਕਰ ਮੈਂ ਘਬਰਾਵਾਂ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਹਾਂ ਅਲੀ ਪਾਲਟੀ ਦੇ ਬੰਦਿਆਂ ਇੱਕ ਮੀਟਿੰਗ ਬੁਲਵਾਈ جس میٹنگ دے وچ کلی دا نوکر بلایا جس دا نام ابو منصور مظفر کیا نام بابا جی ابو منصور مظفر میٹنگ دنوان ایو کو جا سارا ڈی اپنے مولویاں نو اپنے لوگاں نو ٹائم دیتا جسی ڈی لہن دے قریب اسی علی دے نوکر نو اکسا ممبر تے آ خطاب کر تے مولوی نو اشارہ کر سے اذان چڈے سی نماز اور اذان دا وقت ہو ایسی لوگ کوئی گھراں نو کوئی نماز اذان دے پاسے اس میٹنگ دے دران علی دے سچے ملنگ نے سورج نو کیتا اشارہ آیو میرے اللہ پچھے رہ گئے نو سورج نو بابا جی کیتا اشارہ اینا مولوی نو کیتا اشارہ ہڈو جی چپ کر جاندے سی ڈر جنے ابھی کی ہو گیا مولوی نو کیتا اشارہ مولوی ممبر تے آیا اس آخیا اللہ ہو نہیں اللہ ہو نال دے مولویاں دن مرے اکبر آکو آکھے کیویں آکھاں چوڑیاں مل گئیاں اے ہن بولے ہو نا چوڑیاں مل گئیاں علی دے نوکر نو جلا لیا مولوی دے پاسے ویکھیاں دے بانگ دے مولا سنی سبحان اللہ سبحان اللہ اس میں علی دا اثر لالا ہاتھ چھوڑی نگریاں ویڑے او گھر آباد او جتھے بہن بھرا دا ذکر ہوندا ہے اللہ فرد ثانی بھٹی صاحب دی مصائب دی خاطر دو وین تے بزرگاں دے چہرے دی زیارت ہو گئی مرحوم بھٹی صاحب دی بلندی درجات واسطے درود پاک پڑھو آوازند اکبر دا بابا میرے
دل چاہندا ہے سرکار وفا دے جتے بھائی نجف چھوڑے دو وین نوکر بابا سونی روحانیت بن گئی اے بازو نہیں وہ مد غازی دے وہ ودا چمدا پا قرآن او پابند کر کے مروا بیٹھائی گال دب عمر ارمان بہون نہیں ولدا ساڈے پردیاں دا نگرانے او اے عباس دی موت دا شور نہیں ساڈیاں قیداں دا اے عباس نہیں لکھا سا قید ہو وجنا شور نہیں ساڑیاں قیداں دا صدقے مہر والا بابا جی ایک وین پڑھوں اپنے بزرگاں دے دور دا بابا عمران شاہ جی میرے تے سوال کرو ظہیر عباس ایڈا سوکھا لٹھا نہیں جیڈا سوکھا پڑ گیا میں پہ پڑھدا لٹھا زین یوں بن باز وڈے بی بی پاک دامنا لاہور میرے بابے اور پڑھتے پہ آن ایک مائی زوار شہزادیاں دی لیاقت باسی میں نہ پڑھیا کر انہاں فرمایا مائی لٹھ جوئی وے وٹ کیوں نہ پھنا انہاں فرمایا میں سین دی زوارا ایندا جڑی جات مکان دے وے مومنا نو میری طرف ہوئے پیغام سنائی ون دل چاندا جڑا پیغام مائی سین شہزادی دیتا ہے اج تیرا دل حج گرنا پٹھانا دا کدی مانا تڈ ہے تواڈے کول دعا گی نہ دی خاطر او پیغام سنائی ون لٹھ دی صدقے لٹھا دین تو مرگا وہ بی بی آلیتا جو کجلی آئی اللہ میں نشانے تے عباس نشان صدقے سونے آنسو اعلان سنسو جلالی دی جیتا جی خیمی بابا جی بھرا دا سر چا کے جھولی پا کے آندا عباس میرے نال مددگار میں تینوں خیمے گھن ونجا جد آخیا میری مدد کر میں تینوں خیمے گھن ونجا امل بنین دے چند دی ڈھا نکل گئے مولا دے پاس وے کے آندا میں ڈیلا وہ اینی کلیاں زہرا جائیاں او بونڈریاں یعنی فوجاں توں تیریاں بھیرا تے بھر او میری لاش نہ جا آلیا کلیے کلسوم کلیے مولا جلدی خیمے وال علی دی علی ڈریاں یعنی غازی کی قبر دیکھ کر آلیہ نے کہا میرے بھائی کا قد اتنا تو نہیں تھا نعرہ تکبیر نعرہ رسالت